غسل کیڑے لے شروع ہوئے صبح دی اذان دے ٹائم ختم کیڑے لے ہوئے مغرب دی اذان ہن پچھو سکلین دفن کیڑے لے ہوئی ہے منبر دی قسم 24 گھنٹہ دے بعد حسین دی دھی دفن ہوئی ہے پچھو سکلین کیڑی مجبوری آئی 24 گھنٹے باقر تے سجاد میت دے نال بیٹھے رہن کئی ویلے سجے دے دن کئی ویلے کھبے دے دن انتظار کریں دن متا کوئی میت چماون آندا ہو اللہ مان اللہ مان ماتم کیوں نہیں وے کریں دے سر دا ماتم سینے دا ماتم جانو کو جانا آخری روایت میں دعا پہ دینا بس بھائی میں ڈھیر پڑ گیا جدہ 24 گھنٹے گزر گئے کہ کہیں ظالم شامی میت نہیں چوایا سجاد دے باکر دے دے بیٹھن ہن بیمار دی رات ود گئی ہے آدن باکر کوئی نہیں آندا جلدی کر سامنے والی دیوار تے چڑھون اچھے آواز نال آزان دے متا کوئی آزان دی آواز تے میت چواون آوے او مکانیو شام چتا کوئی نہیں آیا باکر دی آزان دی آواز کربلا پہنچی ہے سارا تو پہلے عباس دی قبر حل گئی ہے آدل اکبر بچڑا تیاری کر بھین مر گئی ہے او مر گئی ہے